السلام علیکم۔ وعلیکم۔ پاکستان بنا تے پاکستان نیں اٹاں تساں رکھیاں؟ اوہ میں وڈا سارا ہاں، گبھرو چنگا وڈا ہاں۔ اچھا۔ ہاں۔ کتنے کو وڈے ہو؟ ویاہ ہوئے وے؟ نہیں، اندازہ، میں اندازہ ہی کر، میں آکھنا، میں 100 توں ٹپ گیا۔ ٹھیک ہے، 100 توں ٹپ گئے ہو۔ تے اتھے کھتری سکھ کوئی راہنے ہے؟ ہاں۔ کوئی کھتری سکھ اپنے علاقے چ راہنے ہے، کوئی نہیں راہنے؟ کھتری تے کل گئے۔ کل گئے توں۔ اچھا۔ کھتری تے کل گئے۔ بابا جی گبھرو ہے تو۔ کیہڑے کیہڑے کھتری ہے اتھے کوئی اپنے علاقے چ؟ ہاں۔ اپنے علاقے چ کھتری کتھے کتھے راہندے کھتری؟ میالے راہندے ہے۔ اچھا۔ دوئے گھر ڈھونی راہندے ہے۔ اچھا۔ باقی ٹمن بہوں ہے، اچھا۔ ٹرنالے ہے۔ اچھا۔ ہر شہر رہے ہوئے کون آیا؟ اچھا۔ ہاں۔ تے سکھ جیہڑے پگڑی بنھینے؟ جیہڑے سکھ جیہڑے پگڑی دے پچھوں بنھینے نو، میالے ہک آیا۔ اچھا۔ ہک میالے جس ناں ہن اولاد وطنی شیخ۔ مسلمان تھی گیا؟ ہاں جی، وطن او لگا گیا تے اس نا پتر اتھے کلمہ چا پڑھا، مسلمان تھی گیا۔ او جیہڑا شیخ ہے، او جیہڑا وپار کرن، او ایویں کہ فوت ہو گیا؟ ہاں۔ جیہڑا شیخ ہے، او ایویں جے؟ شیخ وڈا تاں مر گئے نا۔ مر گیا۔ شیخ نے اگوں اولاد ہے۔ عطا وٹھی انہاں دتی ہے نا دھی۔ اولاد ہے۔ شیخ تے ترے پیڑھی مر گئے۔ اچھا۔ ہاں۔ ہور کوئی بابا، کوئی پرانی گل دسو۔ ہاں، تھوڑا بابا حاضر مویا، میں ڈگری the time ہے، دسے نے، مویا او کدے دا 11 بجے آئے تے انہاں قتل کیتا ہے۔ تے میں مطلب اے سیاݨا ہے نا۔ بس حاضر بھائی مر گیا، حاضر۔ ہیں؟ تے کوئی نہ سکھ کھتریاں نال کوئی تھوڑا لڑائی جھیڑا تھیندا ہے، کوئی نہیں تھیندا ہے؟ ہاں۔ کھتریاں سکھاں نال کوئی لڑائی جھیڑا شیڑا تھیندا ہے، کوئی نہیں تھیندا ہے؟ کوئی نہیں تھی۔ بالکل۔ بالکل، امن ٹکے رہن، تائیں تائیں تے ٹکے رہن نا۔ امن ٹکے رہن۔ امن وچ۔ بابا، کجھ کجھ تے کرینے نا، وپار اللہ مان دے۔ ہاں۔ بابا داس میں نا بھرا ہے، کور اس آکھنے نہیں، ڈھونی قتل کیتا ہے۔ ہاں۔ کوئی ہندو ہے یا ہندو لت کر کے سونا ہے۔ او بڑے بڑے مطلب بندے یادگیری عمر تو بہوں سن۔ اسے پکا مکان تے کدے نظری جھوٹیاں تے نہیں لبھنا۔ ساڈے شہر وچ مور مرائیں۔ مور تے مور۔ کھڑا جو غریب کھڑے۔ تختی بالے تے کوٹھا پایا۔ تے او جیہڑے او آکھنے آ کہ سونا کڈھینے اتھے میالے کھتری۔ بات تو امام شاہ۔